رات گزرتی ودی ہے ہر بندہ سم گئے یہودیاں دے بال سم گئے مسلماناں دے بال سم گئے پر او عاشق رسول جاگدا بیٹھے ماں آتے پوچھنا کرن دی پترا سمدا کیوں نہیں آرام کیوں نہیں کرندا اما سویر تھی وے تے یار نال ملاقات کرا اما سویر تھی وے یار کو چھوڑ دے آیا یار دے منہ جھئی بیٹھی ہے نہ کھانا روڑے دے نہ نظر آندی ہے جلدی رات مکے تے سویر تھی وے تے یار دا چہرہ دیکھا ماں یہودے نے کو کیا پتا یار وہ کیونکہ بال دے نال پیار تھی جاؤ سی وہ کو نہ پتا اما آمنہ دے لال دے نال پیار تھی گئے وہ کو تو علم نہ ہے نا وہ یہودے نے وہ بال سمجھتا وجہ سم گئی ہے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دے غلاموں غور کرو ساری رات گزر گئی ہے بال دعا دے حد چاہے بار بار کرنے مولا تو کریم کرم کر مہربانی کر جلدی رات مکا دی دکھا بالا کو کٹھا کرتے میں اجتماع لاوات یار دا دیدار من کرو سویر اور ہم سین دی کنڈی کھڑکے دے آوے رحیمانہ آوے کریمانہ آوے عیسیٰ آوے موسیٰ آوے خمیسہ آو سارے بال سارے حقے بکے وہ روز تیجی کنڈی کھڑکے دوں تے کو گھرو انسڑے دوں آئی تو وجہ کنڈی کھڑکے دیں تو وجہ کٹھا کریں دی وہاں کے کھے جاندہ دل جو آدھا پہ اوکھے سارے بالا کو کٹھا کرن دے مسجد نبی دے اگلے سین تے سارے بال کھیڑن لگویں دن تے او عاشق رسول مسجد نبی دے دروازے تے آتے محبوب دا چہرہ کھڑا تکے دے محبوب دا چہرہ کھڑا تکیں دے بل حضور آوے نا حضور دی جتی چاہ دے وے جتی کو سدھا کر رکھے کہ میں نے پانی بھر دے وے حضور شفقہ دا اندر حسارت ہاتھ رکھے نا محبت مناوے نا اے وقت گزر دے رہ گئے اتفاقاً حضور علیہ السلام چند دیا کچھ لکھ دن 3 دیوارا کوئی لکھ دن 4 دیوارا بس حضور علیہ السلام مدینہ تو کدی باہر چلے گئے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دی غلامہ تو اپنے آپ کو مسلمان سنویندی اپنے آپ کو بڑا غرض مقصد ویندی بڑے دعوے کریں دی بڑے نمازیں دے تمان کریں دی حج زکاة دے مان کریں دی اپنے خیرات تمان کریں دی آج ایک مدینہ دی دھرتی دے اندر عاشق رسول اگر کلمہ نہیں پڑھیا نماز نہیں پڑھی روزہ نہیں رکھیا حج نہیں کیتا زکاة نہیں دیتی کوئی صدقے خیراتہ نہیں کیتا پر محبوب دلال عشق جو لگ گئے تار ہکا بن گئی ہے اجھلی وار ہے حضور دا چہرہ نظر الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا
وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَاهَا رُجُومًا لِلشَّيَاطِينِ وَأَعْتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ وَلِلَّذِينَ كَفَرُوا بِرَبِّهِمْ عَذَابُ جَهَنَّمَ وَبِئْسَ الْمَصِيرُ إِذَا أُلْقُوا فِيهَا سَمِعُوا لَهَا شَهِيقًا وَهِيَ تَفُورُ تَكَادُ تَمَيَّزُ مِنَ الْغَيْظِ كُلَّمَا أُلْقِيَ فِيهَا فَوْجٌ سَأَلَهُمْ خَزَنَتُهَا أَلَمْ يَأْتِكُمْ نَذِيرٌ قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسوقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم واجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير آمنت بالله صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون آمنت بالله صدق الله العظيم अस्सलाम वालेकुम।
سارے ساتھی پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ٹھر ٹھر تے درود پڑھو چاہے قدام دی اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل محمد مبارک وسلم اور تے اٹھیے صلی اللہ علیہ یا والسلام علیک یا حبیب اللہ. چند منٹ دی حاضری توجہ. خون بہتر گلدا میں کربل دا کھیت پلئی ویداں دی معاشر کئی سر سبز رسی جیڑا دین دا بوٹا لئی ویداں دھڑ کربل وچ سر ساگ اتے اے پڑھ قرآن سنئی ویداں نا بھول سی آمر امت کو اکبر جے گھوٹ کوہئی ویداں اکبر جے گھوٹ کوہئی ویداں نا کہیں تو پچھ قرآن چا پڑھ تفصیل ساری یادوں سی پتھریلی ریت تے سائدے لے جی میں رین گزاری یادوں سے رت 40 سال جو رنا ہے سجاد مہاری یادوں سی جد عامر کئی قرآن پڑھے کربل دا کاری یادوں سی. بسم اللہ الرحمن الرحیم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا ايها الذين آمنوا توبوا الى الله توبة نصوحا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا علیہ وسلم تسلیما. درود پاک پڑھو حضور دی ذات دے اوتے ٹھٹ ٹھٹ تے محبت تے شوق دے نال ای عقیدے دے نال درود سناؤ درود پڑھو کہ لجپال محبوب دے ہی درود دے صدقے چاچے جان محمد دی قبر دے اوتے اللہ سے کرم کرے سی. ہی عقیدے دے نال درود اونچی آواز نال پڑھو ٹھٹ ٹھٹ تے درود پاک پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ. اپنی زبان کو مٹھا کرو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. میٹھا مدنی سائیں یا لنگھ آمین
جدا میں تے موت سوار ہوئے ہر سجن دا کرلاٹ ہوئے ایک اکھ تے نیر ہزار ہوئے نور حضور دا بہلا سی یا رسول اللہ سیاں ہوئے نور حضور دا بہلا سی نہ دن ہوئے نہ رات ہوئے میں دانش دی جد تا نکلے پہلے مدنی سائیں دا دیدار ہوئے اچھی آواز اللہ کو آمین ان نماز خدا دی پڑھ بندیا ان نماز دے وچ کئی راز تیری عمرہ گزری یارا سن دے قرآن شریف دوازے ان نماز دا پتہ سجنا اس ویلے لگ سی جدا کرسی روح پروازے اے نماز خدا دی نہ پڑھیو نہ پڑھسن لوگ جنازے اللہ بیلی ہووی سجنو اللہ بیلی ہووی سجنو اج میں جھوگ لدئی ویندہ عملہ باجھوں ہی دنیا تو دیکھ گھنو کیا چاہی ویندہ اللہ بیلی ہووی سجنو روز قیامت میلے تھی سل سجڑوں ہن پر لاونا روز قیامت میلے تھی سل سجڑوں ہن پر لاونا ایک دل محض نہ مل سی محلت مفتا شور مچاونا ایک دل محض نہ مل سی محلت مفتا شور مچاونا منی ویدا امر الہی منی ویدا امر الہی ہر ایک تو مکلئی ویدا عملہ باجھوں ہی دنیا تو دیکھ گھنو کیا چاہی ویدا میرے نہایت واجب الاحترام معزز و مکرم سامعین حضرات اجدہ اکٹھ ایسال ثواب دا کٹ اس کٹھ دے اندر آمن دا سارا کوئی مقصد ہے کوئی مطلب ہے مقصد تے مطلب دا آپ حضرات خوب جان دو کہ اتھا گر آمن دا سارا کیا مقصد ہے آمن دا ٹور آمن دا سارا کیا مطلب ہے مقصد تے مطلب یہ ہے اتھا گر ویسوں کل شریف پڑھسوں الحمد شریف پڑھسوں میرے آقا علیہ السلام دا فرمان عالی شان ہے نبی سی فرمیندن ترائے دفعہ کل شریف پڑھو پورے قرآن دے ختم دا ثواب ہے ایک دفعہ سورہ یاسین پڑھو تو 10 سپارے دا ثواب ہے ایک دفعہ سورہ یاسین پڑھان دے نال 10 سپارے دا ثواب ہے 2 دفعہ پڑھو 20 سپارے دا ثواب ہے 3 دفعہ پڑھو پورے قرآن دے ختم دا ثواب ہے پیاریو آمن دا مقصد ایو کچھ ہے اتھا گرویسوں سورت اخلاص پڑھسوں سورہ فاتحہ پڑھسوں پڑھتے چاچے جان محمد روح کو ایصال ثواب کریسوں سجڑوں ای مقصد دے اتے عمل کرنا جیرا بندہ ایو کچھ دل دے اندر سوچ دے ایو کچھ سوچ سمجھ دے ہم دے خدا دی قدم ہوں دے آمن دا مقصد پورا تھی بم دے
قرآن مجید فرقان حمید دی آیات بینات جری آپ حضرات سامنے تلاوت کی دی رب کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، اے ایمان والو سچے دل دے نال توبہ کرو، سچے دل دے نال توبہ کرو۔ توجہ فرماؤ، چند منٹ دی حاضری ہے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا اے ایمان والو، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو توبوا الی اللہ توبۃ نصوحا، خود بھی سچے دل دے نال خلوص نیت دے نال توبہ کرو اور دوسرے کو بھی توبہ کرن دا حکم بھی دیو، نصیحت بھی کرو، دوسرے کو توبہ کرن دی نصیحت کرو۔ پیاریو اللہ تبارک و تعالی سے حکم فرمیدا پہ ہر وقت ہر ٹائم ہر لمحہ میں اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر جبین کو جھکاؤ، میں اللہ دی بارگاہ دے اندر آتے اپنے ہی سر دا نظرانہ دیتے میں رب کو مناؤ۔ سارے آمن دا مقصد ہی کو جی رب کائنات نے جڑا اے حکم ارشاد فرمائے او توجہ فرماؤ۔ اللہ دا نبی ہے جیدنا حضرت موسیٰ علیہ السلام ہے، موسیٰ علیہ نبینا علیہ السلام اللہ دا پیارا پیغمبر ہے، اللہ دا پیارا نبی ہے، اللہ دا پیارا کلیم ہے جڑا رب دے نال کلام کریں دا۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمایا میرا کلیم منگ کیا منگ دے، او پیارا کلیم ایک دیوار اللہ دی بارگاہ دے اندر عرض کرنے بے نیاز کریم مہربانی کر، اے میری عوام آئی بیٹھی ہے، اے میری امت آئی بیٹھی ہے، اے مخلوق آئی بیٹھی ہے، میرا کریم انہیں دے عمل دا مقصد ایو کو جو ہے ایک بارش واسطے آئے بیٹھے کریمہ بارش عطا فرما۔ توجہ فرماؤ، کریمہ بارش عطا فرما۔ او ایمان والے توجہ فرماؤ، جس ویلے اللہ دا نبی حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام نے دعا منگی، اللہ مہربانی فرما دعا پہ منگ دو بارش عطا فرمائے۔ رب کائنات جانی ذات جانن تے پہچانن والی ذات جے کو ہر ایک دے دل دا پتہ ہے، اللہ تبارک و تعالی ہر ایک دے دل دے راز جان دے تے اے بندہ کیوں جیا ہے، اے گناہگار ہے، اے سیاہکار ہے، اے بدکار ہے، اے کیوں جیا بندہ ہے، میرا رب جانن والی ذات۔ آپ نے فرمایا پیارے کلیم جی بے نیاز کریم فرمایا ایویں کر ہن تو تا دعا پہ منگ دی اپنی قوم کو ایک چٹ پدر میدان دے تے اکٹھا کر، جدا ساری تیری امت ساری تیری قوم اکٹھی تھی تے ایک جا دے تے بہ ونجے او مجمع بڑا بہ تو کلیم میں رب کو دعا منگی میں رب قبول فرمے سان۔ کٹھ دے اندر بہتے دعا منگنا اللہ تبارک و تعالی دی قبولیت دی نشانی ہے۔ یہ وجہ واسطے ایک کٹھ بنائے ہوئے دن ایصال ثواب دے جڑا عالم دین علماء کرام سید صاحب پیر صاحب آتے دعا منگ دے باقی عوام آمین ہدی رب آتے ہونے دے آمین دے آکھن دی دیر مرد دے بخشن دی دیر کہی۔ ایمان والے ہو جس ویلے کٹ دی گیا کٹ اکٹھا ہو گیا حضرت موسیٰ علیہ السلام دی قوم دا امت بنی اسرائیل دا کٹ جا ملے کٹا دی گئے اونچا دے ہوتے چک پتر میدان دے ہوتے حدیث پاک دے اندر اندر 40,000 تا مجمع ہے جدا مخلوق کٹی تھی دے بیٹھی ہے اللہ تا نبی اٹھی کرے آدھے بے نیاد کریم میری امت آ گئی ہے مخلوق خدا کٹی تھی دے آ گئی ہے تونے فرمان دے مطابق مہربانی فرما بارش عطا فرما کیا عطا فرما بارش عطا فرما۔ ایمان والے توجہ فرماؤ جس ویلے اللہ کے نبی نے فرمائی بارش عطا فرما رب کائنات نے ارشاد فرمایا جبریل جی بے نیاز کریم کیا حکم ہے فرمایا ونج میرا کلیم دعا پیا منگ دے ونج میرے کلیم کو میرا پیغام دے انہیں کو آگ ہی 40,000 مجمع دے اندر ایک ایسا بد کردار بد نصیب بندہ بیٹھے جے کو 40 سال گزر گئے گناہ دے اندر کر کے گناہ دے اندر اپنے آپ کو تباہ و برباد کی تھی کرے 40 سال گزر گئے آج تک توبہ نہیں کی تھی ہی بندے کو مجمع جھوٹال میں بارش دینا میرا رب جان دے ہر انسان دے دل دے حال جان دے ہر انسان کو ڈہدا بیٹھے اے انسان تو چھپ دے گناہ کرے نہیں
کرامن کاتبین فرشتے سارے موٹھے دے ہوتے سوارن ہننے کو بھی پتہ ہے میرے رب کو بھی پتہ ہے جڑا رب کائنات دی بارگاہ دے وچ جبریل پیغام چا دیا یا اللہ دا کریم اللہ دا نبی ہے حضرت موسیٰ علیہ السلام نے جو کچھ سنیا جبریل دے منہ جبریل نے پیغام دیتا حضرت موسیٰ علیہ السلام نے ارشاد فرمایا او بدبخت بندہ جڑا 40 سال دا گناہگار ہے مجمع دے اندر بیٹھے مجمع دے وچوں اٹھی ونج متا تیری نحوست دی وجہ کنو اللہ تبارک و تعالی دی قہاری تے جباری نازل تھی مرگا جڑا اللہ دا حکم آئے تے اللہ دے نبی نے اعلان فرمایا ہر بندے کو پتہ ہوں دے میں اپنے گریبان دے اندر جھانک دے دیکھا میرے اندر عیب کتنا ہے نیکیاں کتنا ہے ہر بندے کو پتہ ہے جڑا 40 سال دا گناہگار آجا بیٹھا نا او تھی کر مجمع دے اندر بیٹھا ڈٹھا تھا ہوں کو کوئی کہنا جانتا تھا کوئی کہنا اللہ تبارک و تعالی نے فرمایا 40 سال دا گناہگاری مجمع دے اندر بیٹھے ایک اٹھا مگر وہ 40 سال دا گناہگار بندہ وہ تھی کر باہتے آکے اللہ 40 سال گزر گئے میرے عیبیں دے ہوتے پردے پیدا آئی ہونے ایک لمحے دے اندر میں کو ظاہر کرے گی ایک منٹ دے اندر ایک لمحے دے اندر مہربانی فرما میرا بے نیاز کریمہ میں سچے دل جلال توبہ کرنا تے اللہ دی بارگاہ دے اندر استغفار کرنا میرا کریمہ جی پردے پیدا آئی ایویں ہون بھی مہربانی فرما جا میں نے سچے دل دے نال توبہ کی تھی نا اللہ تبارک و تعالی نے بارش نازل فرما دی جڑا بارش یہ اللہ دا نبی ارشاد فرمائیں اے اللہ بندہ نہیں اٹھا تے بارش رب کائنات نے ارشاد فرمایا پیارے کلیم ہوں بندے توبہ کر گی دیئے میں ہوں تے گناہ معاف کر چھوڑیا وہ بندے توبہ کر گی دیئے میں ہوں تے گناہ معاف کر دیتے ہیں اس واسطے سجرو ایک کٹھ دے اندر سال ثواب دے اندر چاچے جان محمدی کول خانی دے اندر آمن والو اللہ تبارک و تعالی اپنی اممہ کنو 70 گنا زیادہ انسانہ تیرے نال محبت کرے آج وقت ہے آج ٹائم ہے اسا سچے دل دنال توبہ کرتے رب کو مناؤں جرا اسا رب کو منا گن جو رب سارے ہوتے راضی تھی وہ سے مہربانی چاہ کرے سی اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر دعا گو ہاں رب کائنات چاچا جان محمد دی بے حساب بخشش فرماوے نو دی قبر کو نور دے نال منور تے روشن چاہ فرماوے آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین درود پاک الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت آمنت باللہ صدق اللہ ومولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین ان اللہ وملائکته يصلون على النبي يا أيها الذين آمنوا
صلوا علیہ وسلموا تسلیما محبت دے نال ذوق و شوق دے نال ادب و احترام دے نال میٹھی آواز تے میٹھی زبان دے نال سارے مل کے میرے نال حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ چا پیش کرو او مل کے چا پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ آواز کسے دی نہیں آئی چلو مولوی 2 منٹ دا چپ کر تو زبان دا کھولو چا نا الصلاۃ والسلام علیک یا سیدی یا مرشدی یا مکی یا مدنی یا عربی یا قریشی یا رحمت للعالمین سمجھ آئیے تو اچھی آنکھو سبحان اللہ ذرا دل کھول کے بولو نا سبحان اللہ میں کہیں تو نا کہ دے اللہ دے یار دا گل سمجھ آئیے کہیں تو نا کہ دے اللہ دے یار دا رب کعبہ دی قسم ہے وہ ہکو در اللہ تو بعد جڑے شفاعت سے رب جنا پتہ بھی ہے کلمہ بھی یار دا پڑھی بیٹھی اللہ نے محبوب ایسا عطا کیتے رب کعبہ دی قسم ہے قاری صاحب توبو الاللہ توبۃ نصوحا توبہ دے بارے گل پہ کرن دی ہن تے میں آیات پڑھی کل نفس ذائقۃ الموت میں اون دی تشریح بھی نہیں بیان کر سکتا جڑے قاری صاحب آیات پڑھ کے اون دی تشریح بھی نہیں کر سکتا کیونکہ میرے بعد ایک بڑے خطیب ضلع راجن پور دے شیریں زبان خطیب پاکستان حضرت علامہ حبیب اللہ صادقی صاحب بھی آونے تا کیوں نہ ایک میں محبت دی گل چا سناواں حضور دی عشق دی گل چا سناواں تاکہ ساڈا وقت پورا تھی وجے تے حضرت صاحب بھی آویں دل کرنا پہلا حضور دی عشق دی گل سناواں چا موت تے اوے آونی ہے اج آوے کل آوے اج اسا کہ قرآن خان تے بیٹھو ادے جان محمد لنگا دی قرآن خانی تے میں ضلع راجن پور کو آئے بیٹھا کوئی وسطی کو کوئی کورلیشن کوئی شکار پر کوئی کتھوں کیا واسطے کٹھے دوں پھرا دے اس علیہ سباب بس یار اے موت دی واری کل نفس ذائقۃ الموت اس دروازے تو کوئی نہیں بچ سکتا ہر جاندار چیز نے تو لنگھنا ہے اے دروازہ دیکھنا ہے آؤ کیوں نہ مرن تو پہلے اللہ دے یار دے نال عشق لاگنو اللہ دے یار دے نال پیار بنا گنو جڑا قبر چ کم اوسے اور قیامت والے جہاڑے بھی کم اوسے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام غور کر مدینے دا شہر مسجد نبوی تیرا میرا سونا نبی من مونا نبی مسجد نبوی دے اندر تشریف فرمائے بارلے سین دے اتے یہوداں دے بالا بھی کھیر دے ودن مسلمانہ دے بال بھی کھیر دے ودن علماء کرام محدثین نکدن ایک بال کھیر دے جنہاں مسجد نبوی دے دروازے دے آئے کیانے دے بدوہا دے چہرے والا توہا دے تاج والا علم نشرہ دے سینے والا محبوب بیٹھے جھرمڑ دے اندر صحابہ کرام دے جھرمڑ بیٹھے یہودی دا بالے رب کعبہ دی قسم جنا نگاہ سارے محبوب دے محمد مصطفیٰ دے چہرے تے پئیے بال دی نگاہ کھڑ گئی ہے اچھا توڑے بچوں کوئی ایسے عاشق بیٹھے ہو سن جڑا حج شریف عمرہ شریف حج اکبر کا رہا سن کوئی ہاتھ کھڑا کرو حاجی ستار صاحب نال بزرگ بیٹھے ماشاءاللہ انہاں کو پوچھو جڑا گنبد خضرات ویندن خدا دی قسم انہاں دا دل ایہو کو جادا سی ساری کائنات دی دولت کین گنو پر ادھر تو واپس نہ ہوے واپس ونجن دل گوارا نہیں کرندا اور دنیاوی تقاضا پیچھے بال بچین پیچھے آمڑا پوندے او ایسی چوکٹ خدا دی قسم جیڑا دیدا ونجے ہر شے بھول ویندی
یہ تو گنبد خضرا ہے حضور دی وصال دے بعد دا منظر ہے تے جنہاں لوگوں نے حضور کو سامنے دٹھا ہو سے حضور دے سامنے باندھے ہو سے انہاں دی محبت دا انہاں دے عشق دا کیا کمال ہو سے آؤ یہودی دا بال ہے جنہاں نگاہ حضور دے چہرے تے پئیے رب کعبہ دی قسم بال دی نگاہ کھڑ گئی ہے بیا بال آتے نال ہلے دے موٹھے کو پکڑتے باں کو پکڑتے جھڑکیں دے وہ کیا کھڑا کریں دی بال نے ادھر کا کرنے ہوا کہ یار ماشاءاللہ تورا نبی ڈاڈھا سونا ہے اگر تورا دل ٹھڑتا تو چاہا کو سبحان اللہ یار اے تورا سبحان اللہ بول رہا اے بھی سالہ ثواب پہ کٹھا دیں دے ادھے جان مدد درجات بلند ہو چاہا کو چاہا سبحان اللہ اور یہودی بال کیا پیاد ہے یار تورا نبی ڈاڈھا سونا ہے تورا نبی ڈاڈھا سونا ہے او مسلمان دا بال آدھے یار تو تا یہودی ہے دیکھو کہ وہ پیار تھی گئے ہوا کہ سونا جو ہے نگاہ جو لگ پئی ہے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دے غلام آغا اور کر او عاشق رسول ہونوں کوئی یہودی دا بال نہیں آدے کیونکہ حضور دے نال عشق لگ گئے مورخین محدثین لیکن ہونوں دا نام بن گئے عاشق رسول جنہ رات کو گھر پہنچے بالا کو گھر پہنچاتے کھیر کھوٹے گھر پہنچے کھانا نہیں کھاتا رات گزرتی بدی ہے ہر بندہ سم گئے یہودی دے بال سم گئے مسلمان دے بال سم گئے پر او عاشق رسول جاگدا بیٹھے ماں آتے پوچھنا کر دیا پترا سمدا کیوں نہیں آرام کیوں نہیں کرندا اما سویر تھی وے تے یار نال ملاقات کرا اما سویر تھی وے یار کو چھوڑ دے آیا یار دی منہ ہی بیٹھی ہے نہ کھانا روڑے دے نہ نظر آندی ہے جلدی رات مکے تے سویر تھی وے تے یار دا چہرہ دیکھا ماں یہودی نے کو کیا پتا یار کیونکہ بال دے نال پیار تھی جاؤ سے وہ کو نہ پتا اما آمنہ دے لال دے نال پیار تھی گئے وہ کو تے علم نہ نا وہ یہودی نے وہ بال سمجھ توجہ سم گئی ہے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دے غلاموں غور کرو ساری رات گزر گئی ہے بال دعا دے حد چلے بار بار کرنے مولا تو کریم کرم کر مہربانی کر جلدی رات مکا نہیں دکھا بالا کو اکٹھا کرتے میں اجتماع لاوات یار دا دیدار من کرو سویر اور ہم سین دی کنڈی کھڑکے دے آوے رحیمانہ آوے کریمانہ آوے عیسیٰ آوے موسیٰ آوے خمیسہ آو سارے بال سارے حقے بکے وہ روز تیجی کنڈی کھڑکے دوں تے کو گھرو انسڑے دوں آئی تو وجہ کنڈی کھڑکے دیں تو وجہ کٹھا کریں دی وہاں کے کھیلیں دا دل جو آدھا پہ اوکھے دے سارے بالا کو کٹھا کرن دے مسجد نبی دے اگلے سین تے سارے بال کھیلن لگ ویندن تے او عاشق رسول مسجد نبی دے دروازے تے آتے محبوب دا چہرہ کھڑا تکے دے محبوب دا چہرہ کھڑا تو کہندے بل حضور آوے نا حضور دی جتی چاڑے وے جتی کو سیدھا کر رکھا کہ میں نے پانی بھر دے وے حضور شفقت دا اندر حسارت ہاتھ رکھے نا محبت مناوے نا اے وقت گزر رہ گیا اتفاقا حضور علیہ السلام چند دیاں کچھ لکھ دن 3 دیوارا کوئی لکھ دن 4 دیوارا بس حضور علیہ السلام مدینے تو کدی باہر چلے گئے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دے غلامہ تو اپنے آپ کو مسلمان سنویندی اپنے آپ کو بڑا غرض مرسد ویندی بڑے دعوے کریں دی بڑے نمازیں دے تمان کریں دی حج زکاة دے مار کریں دی اپنے خیرات تمان کریں دی آج ایک مدینہ دی دھرتی دے اندر عاشق رسول اگر کلمہ نہیں پڑھیا نماز نہیں پڑھی روزہ نہیں رکھیا حج نہیں کیتا زکاة نہیں دیتی کوئی صدقے خیرات نہیں کیتا پر محبوب دلال عشق جو لگ گئے تار حکا بن گئی ہے دوجی دیوار ہے حضور دا چہرہ نظر نہیں آیا پریشان گھر دوجی دیوار تیجی دیوار دوسرا دیوار جر ناغا تھے بال بیمار تھی بال بیمار تھی کہ حضور دے عشق چاہ کے کو کھانا پینا بھول گئے حتیٰ کہ کیا رساوا بال لاغر تھی تے کھٹلے تے آگے حکیم طبیب آگے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دے غلاموں غور کرو انہیں حکیم طبیب زور لے بال دی بیماری میرے دل پر اصل بیماری تا عشق دیئے اصل بیماری تا دل دیئے دعا کرو اللہ ساکوی دل والی بیماری دے ویتے ہوئے حقیقی
بیماریاں دل دے ہر اج بندے دے اندر ہیں کہیں کو کیڑی بیماری ہے کہیں کو کیڑی بیماری ہے کہیں کو ماں دے نال پیار ہے کہیں کو پیو دے نال پیار ہے کہیں کو پھیر دے نال پیار ہے کہیں کو پھرا دے نال کہیں کو بیوی دے نال کہیں کو بچے دے نال کہیں کو نال دے نال کہیں کو کتے نال کہیں کو گھوڑے نال کہیں کو جانور نال کہیں کو زمین نال کہیں کو ٹریکٹر نال کہیں کو گاڑی نال کوئی اگر محبت سچی ہے اچھی ہے تو اما آمنہ دے لال دی دعا کرو اللہ اپنے حبیب دی اپنے یار دی محبت عطا فرماوے تے کیا تھیا دیدار نہ تھیا بیمار تھے گیا کھٹلے تے آگے حکیم طبیب آگے اڑے محبوب بھی آگے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامو آغور کرو نماز عصر بعد نماز مغرب بلال جہری نماز میرے سرکار نے آگے پڑھی تے باہر آگے رٹھا بالا گو تے بالا دے وچ او عاشق نظر نہ آیا پوچھنا کتا بالا کرو او بالو اے نسو او میرا عاشق کتھا ہے میرا غلام کتھا ہے حضور او تے ترجی دیوارے بیمارے تے اج آخری ساتھ تک ہندے حکیم طبیب جواب دے گن اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلامو ایڈے حضور علیہ الصلوۃ والسلام گفتگو دے وچ اڑے پیو ڈٹھے حکیم جواب دے گن طبیب جواب دے گن روندا روندا اپنے بال دی سراں دی آتے باندے ارکن دے پترا ہکو پتر اج تک کوئی فرمائش نہیں کیتی کوئی چیز نہیں منگی اج دسا کوئی تیری آخری خواہش ہے کہ دسا میں تیری پوری کرا کوئی آخری خواہش ہے پتر دسا میں تیری پوری کرا رب کعبہ دی قسم او جڑا حکیم طبیب جواب دے گئے ہن اٹھن دے قابل نہ ہا جڑا پیو آکھے نا ابا پترا دسا کوئی آخری خواہش ہے تے بال اکھ بھی کھولیے تے چہرے تے مسکراہٹ بھی آئی ذرا اونچی آکھنا سبحان اللہ اس کے جھاوے نہ صحیح اور پیو دا پوچھ دے پترا نے سا کوئی آخری خواہش ہے آخری تمنا ہے جی بابا آخری تمنا ہے میرا یار ملا چا میرا یار ملا چا اچھا میں یار دی گل کیتی ہے دوبارہ دوسرے مرتے سارے خاموش تھی گئے یار میں کوئی دنیا دا یار چاہیے کھڑا اچھا کھڑا سبحان اللہ دل کھول کے بول اما آمنہ دے لال اور جس محبوب کا کلمہ پڑھ بیٹھی ہوں بال دا یار بھی ہوئے میرے رب کا یار بھی ہوئے پوری کائنات سردار بھی ہوئے ہے کہ کوئی نہیں ہن او پیو آدے ابا او رحیم باج دا بیٹا او کریم باج دا بیٹا او ملک عیسیٰ دا بیٹا خمیسہ دا بیٹا فرید باج دا بیٹا موسیٰ خان دا بیٹا او سارے عرب دے یہودین دا ناوی کی دے مسلمان دا ناوی کی دے ابا فلانے دا بال کائنا کہ پترا میں تیرے سارے یاریں دے پیو بھی گن گیا بالے دا ناوی گن گیا بیا کیڑا یار بڑے کڑی بیا کیڑا یار بڑے کھڑی جڑا میں نہ نہیں کیتا او کہ ابا اصل کو تے بھولے ہی کھڑی تے عرب دے سارے سرداریں دے نا کیتے چودھری دے نا کیتے نوابے دے نا کیتے جڑا اما آمنہ دا لال ہے پوری کائنات دا سردار ہے او دا نا تے کیتے کوئی بابا میرا عشق میرا پیار اس محبوب دا نال ہے میرا یار بھی ہوئے میں کو ہوں دے نال پیار تھی گے مہربانی فرما میں کو ہوں دے زیارت کروا چاہ رب کعبہ دی قسم درود پاک اللہم